مسلم دے اندر اس حدیث موجود ہے، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ میرے آقا دے صحابی اس حدیث میں روایت پہ کر دینے۔ آپ فرمائیں نے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ جنت دوزخ کے داخل ہوئے گا، اس دیاں آنتریاں پیٹ چو نکل جان گیا اور اس تو کھینچتا ہویا ان دے ارد گرد اس طرح میرے آقا نے فرمایا چکر لگائے گا جویں کنویں دے چکی دے ارد گرد گدا گد چکر لگائے ہے۔ گل سمجھو نا کہ اس بندہ دوزخ کے پیٹ چو آندرہ اس دیاں نکل گیا نے تے آندرہ دے ارد گرد میرے آقا نے فرمایا اس طرح چکر ہو لگائے گا تاکہ میں اپنی آندریاں نو سمیٹ لما۔ حضور نے مثال دیتی جیویں گدا چکی دے ارد گرد چکر لگائے دا اس طرح وہ جہنمی اپنی آندرہ دے ارد گرد چکر لگائے گا۔ پوچھن والے دوزخی پوچھن گے تیرے نالے معاملہ کیوں ہویا ہے؟ وہ آکھے گا کہ میں بڑا خطیب آیا دنیا تے، بڑا بڑا مقرر سی، بڑی میری آواز سی، لیکن افسوس میں گلاں بڑیاں کردایا لیکن انہاں تے عمل نہیں سی کرتا۔